بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ میں ایس ٹائم اپنے پنڈ جوریاں دے باہر موجود آں، جتھے بڑا خوبصورت ماحول اے، بڑا ودھیا دیسی ماحول اے۔ تے میرے دل نوں لگا سی تے میرا دل کیتا کہ اج دا ولاگ تہاڈے نال شیئر کیتا جائے ایس جگہ تے آ کے۔ ساڈے پنڈ وڑدیاں نال ای مکئی لگی اے، تقریباً کو پنج چھ پیلیاں مکئی دیاں لگی۔ تو ایہہ پنڈ دا ماحول تہانوں میں وکھا رہیا ساں، مکئی وکھا رہیا ساں۔ ایہہ رستہ جیہڑا اے، دوواں سائیڈاں تے مکئی اے تے 4-4 کلے، 5-5 کلے مکئی دے گڈے ہوئے نیں تے سینٹر وچوں رستہ اے تے بڑا خوبصورت منظر اے۔ تسی پچھے ویکھ رہے او، ساڈے بزرگاں دا دربار اے، حضور میاں جی نیک عالم سرکار دا۔ ایہہ پنڈ وڑدیاں نال ای بڑا خوبصورت دیسی ماحول۔ تے ایہہ سمجھاں گا کہ جیویں پنڈ دے اگے اک بینر ہوندا اے، اک فلیکس لگی ہوندی اے تے آکھیا جاندا اے بھئی ایہہ جیہڑا پنڈ اے، ایہہ اوہدی لوکیشن دتی گئی اے، اوہدا سارا جیہڑا بائیو ڈیٹا اوہ دتا گیا۔ تے ایہہ مکئی تے ایہہ جیہڑی فصل اے ساڈے پنڈ دے وڑدیاں نال ای، ایہہ ساڈے پنڈ دا محلے وقوع سمجھ لو یا فلیکس سمجھ لو لگی اے کہ ساڈا پنڈ انج دا اے، ایڈا خوبصورت اے۔ ماشاءاللہ بہت خوبصورت ماحول اے۔ اتوں موسم وی بڑا کمال اے۔ تے مینوں ایہہ رستہ ویکھ کے نا تے اک شعر یاد آ گیا کہ توں آؤندے جاندے راہ ورگا، توں آؤندے جاندے ساہ ورگا، توں پنڈ نوں جاندے راہ ورگا۔ توں آؤندے جاندے ساہ ورگا، توں پنڈ نوں جاندے راہ ورگا۔ ایہہ اوہ راہ اے جیہڑا جناب ایہہ مکئی دے وچوں نی جاندا اے۔ اگے ڈیرا بنیا اے، ڈیرے تے موٹر لگی اے، موٹر چل رہی اے۔ تے اسی کلیاں نہیں ساں ویکھ سکدے ایہہ سارا ماحول، ایہہ خوبصورتی کلیاں نہیں ساں ویکھ سکدے۔ تے میں آکھیا تہاڈے نال وی اپنے پنڈ دی ایہہ خوبصورتی جیہڑی اے، ایہنوں تہاڈے نال وی شیئر کیتا جائے۔ تے کجھ ماشاءاللہ موسم جیہڑا بڑا کمال بن گیا اے۔ کنکاں سانبھیاں گئیاں نیں، دھڑاں لوکاں لمب لئیاں نیں، ناڑ ساڑ دتا اے۔ تے ہن ٹریکٹر جیہڑے نیں اوہ پیلیاں دے وچ وڑنے سن۔ تے جٹ وی ایہہ آہندے سن کہ اگر ترونکا لگ جائے بارش دا تے بھوئیں تھوڑی جیہی نرم ہو جائے دی، تے بھوئیں نرم ہو جائے تے ٹریکٹر سوکھا پھر جائے دا۔ تے موٹر چل رہی اے، ماشاءاللہ بڑا خوبصورت ماحول اے۔ آؤ اسی وی ایتھے ہتھ منہ دھونے آں، نالے تہانوں وکھانے آں کنا خوبصورت ماحول اے۔ ایہہ پانی ماشاءاللہ بہت ٹھنڈا اے۔ میرا تے دل کردا اے میں ٹبی ماراں، پر کی کراں، نہیں مار سکدا۔ جی تے سنگیو، ایہہ چھوٹا جیہا نال ڈیرا بنیا اے۔ ایتھے منجے ڈٹھے نیں، پرانیاں ریتاں پنڈ دیاں کہ جیویں چار جی اکٹھے ہو جاندے سن تے بڑی خوبصورتی جیہڑی اے ساڈے وکھائی گئی اے۔ میرا کیمرہ مین تہانوں ایتھوں ویو وکھائے گا کہ دربار دا تے سکول دا جیہڑا نا، اوہ بہت خوبصورت نظر آ رہیا اے۔ تے ایہدے نال نال چھاں بنان واسطے جیہڑا اے، ایتھے بکیناں لگیاں نیں۔ ایہہ بکین لگی اے، بکین دے نال نال گلاب دے پودے لگے نیں۔ بڑا خوبصورت ماحول اے۔ گلاب اے، گلاب توں تھوڑا جیہا اگے آئیے تے امرود دا بوٹا لگا اے، ایہہ وی امرود دا بوٹا لگا اے۔ تے ایہہ ماشاءاللہ ہولی ہولی جیہڑا اے وڈے ہو جان گے تے چھاں وی بن جائے گی تے پھل وی دین گے۔ بڑا خوبصورت منظر، امید کراں گا کہ تہانوں پسند آیا ہووے گا۔ پسند آوے تے شیئر کرو، لائک کرو، چینل نوں سبسکرائب کرو، بیل آئیکن وی دباؤ تاکہ ہر نویں آؤن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچے۔ ایہدے نال ای بھیک صابر صابری نوں اجازت دیو، رب راکھا۔